ساڈے سنیاں دی ایہہ زیادتی اے کہ جیہڑے وہابیاں دے پچھے پے کے بغیر، یعنی گستاخ رسول وی نہیں او، تے انہاں نوں کافر کہہ دیندے نیں، شیعہ نوں کافر کہہ دیندے نیں۔ ایہہ گل غلط اے۔ مسلمان بھائیاں سب، ایہہ دور قریب لیاؤ، جھگڑے مٹاؤ، کفر دے فتوے ختم کرو، لوگاں نوں لیاؤ، سمجھاؤ لوگاں نوں۔ ایہہ نفرت دا دور نہیں۔ امریکہ تہاڈے سر تے کھلوتا اے۔ اج عراق دا حال ویکھو کے ہویا اے، کل تہاڈا وی ہو سکدا اے۔ تے اس ویلے شیعہ تے سنی تے ایہہ فلانا مذہب تے فلانا فلانا، تہانوں مت ماری جائے گی کہ تسی کون ہو۔ اخیر جس ویلے دشمن تہاڈے سر تے آیا تے تسی کہو گے، اے اللہ۔ اللہ پچھسی، اوئے وہابی ایں، سنی ایں، شیعہ ایں، اہل حدیث ایں، سپاہِ صحابہ ایں، سپاہِ محمد ایں، لشکر طیبہ ایں؟ یا اللہ، میں انہاں وچوں کجھ وی نہیں ہاں، میں تاں سدھا مسلمان ہاں۔ بھئی جان چھٹے مالک چھوڑے۔ اللہ نے کدے تے پالٹی بازیاں چ گیا، توں پالٹیاں بنائیاں ای؟ جا، جے اگر مسلمان ایں سدھا تے فیر آ، میں معاف کرنا تینوں۔ اوہ کہسی، مالک، میں مسلمان ہاں، میں کوئی پارٹی نہیں۔ تے کل جے توں آکھسیں، اج ہی آکھ، لوگاں نوں اخلاق نال نیڑے کر۔ اگر کوئی دوسری فرقے دے لوگ تیری گل نہیں سمجھ سکے، توں انہاں نوں افہام و تفہیم نال سمجھا، دلائل نال سمجھا۔ تے کدے دلائل نہیں دے سکدے، تیرے کول علم ہی نہیں، تے جاہل آدمی نوں گل کرنے دی، پارٹی بازی کرنے دی کے ضرورت ہے؟